بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا وقال النبي صلى الله عليه وسلم فاطمة بضعة مني فمن أغضبها أغضبني جس مجلس وچ کوئی عالم فاضل جس مجلس وچ کوئی عالم فاضل تے واز کلام سناوے صفا بنا کر سنن فرشتے او مجلس بخشی جاوے سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال پوری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم دوستو، بزرگو، واجب الاحترام، واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، رب العالمین دا بہت بڑا احسان عظیم ہے کہ جس مالک و خالق داتا دستگیر نے اس گئے گزرے دور دے اندر باوجود دنیاوی مصروفیات دے مسجد دے اندر پہنچا کے باجماعت نماز مغرب ادا کرنے دی توفیق نصیب فرمائی۔ قرآن پاک دے جس مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 22واں پارہ، سورت دا نام سورہ احزاب، سپارے دا پہلا رکوع۔ اس آیت دے اندر رب کائنات نے امہات المؤمنین جو مومنہ دیا ماواں نے آپ علیہ السلام دی ازواج مطہرات نو اہل بیت بیان فرمایا
اور میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک چادر زیب تن کیتی ہے، اس چادر دے اندر پاک پیغمبر علیہ السلام دے دو نواسے حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور جناب علی المرتضی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے تے میرے آقا علیہ السلام نے اس چادر دے اندر انہاں نو بٹھایا اور عرش والے رب دی طرف نظرہ او کر کے ہاتھ اٹھا کے دعا کی تھی، اللہم ہاؤلائی اہل بیتی، اے میرے مالک انہوں بھی اہل بیت دے اندر شامل فرما لے۔ پتہ اے لگا کہ رب دے قرآن نے مصطفیٰ دی ازواج نو اہل بیت آکے ہے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دی مبارک زبان نے اہل بیت ان شخصیات نو کے ہے۔ قرآن بھی وہی ہے اور مصطفیٰ دی زبان بھی وہی ہے، کیونکہ فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، کہ میرے آقا اونی دیر تک کلام نہیں کر دے جب تک آسمان والا رب نہ بلائے۔ تو میں آج دے اس پروگرام دے اندر حضور علیہ السلام دی اولاد اور پاک پیغمبر علیہ السلام دی بنات اور نبی علیہ السلام دے بیٹے آندہ تذکرہ انشاءاللہ بڑے ہی اختصار نہ کرنا چاہنا۔ ساڑھے ملک پاکستان دے اندر کئی ایسے بھی لوگ نے کہ جیڑے آندے نے پاک پیغمبر علیہ السلام دی ایک کوئی بیٹی ہے، میرے آقا علیہ السلام نو رب العالمین نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور علیہ السلام دی اولاد 3 بیٹے تے 4 بیٹیاں، اور ماں جی خدیجۃ الکبریٰ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا، انہاں دے بدن دے وچوں پیدا ہوئے سوائے ایک بیٹے ابراہیم دے جڑا ماریا قبطیہ دے بدن دے وچوں پیدا ہویا۔ اللہ دی مرضی ہے، بیٹے رب نے بچپن اندری اپنے کول بلا لے، بیٹیاں جوان ہویاں کاروبار والیاں بنیاں، اور میرے مصطفیٰ علیہ السلام دی زندگی دے اندر ہی فوت ہویاں سوائے ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے۔ پیغمبر علیہ السلام دے دنیا تو پردہ پا جان دے بعد 6 ماہ بعد ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دنیا تو گئیاں۔ اور تسی آکھو گے کتھے لکھے ہیں؟ پاک پیغمبر علیہ السلام دیا 4 بیٹیاں نے۔ میں آنا توجہ کرو گے، رب دا قرآن سنو گے، انشاءاللہ الرحمن سارے مسئلے حل ہو جان گے۔ آؤ اللہ ذوالجلال دا قرآن جو میری پیغمبر اور پیغمبر دی ساتھ تے نازل ہویا قرآن اعلان کر دے، رب العالمین دا قرآن اعلان کر دے۔ اللہ فرمان دے میں یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین
یدنین علیہن من جلابیبہن اللہ ذل جلال دا قرآن اعلان کر دے اللہ فرمان دے نے اے میرے پاک پیغمبر جناب محمد سرکار تے درود پڑھیا کرو میرے پاک پیغمبر علیہ السلام دا نام کتنا پیارا او بندہ لانتی ہے او انسان کنجوس ہے جڑا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے درود پاک نہیں پڑھدا کیوں نہ اس ہستی تے درود پڑھیا جائے جڑا سیرت دا بھی سونا ہے صورت دا بھی سونا ہے اخلاق دا بھی سونا ہے کردار دا بھی سونا ہے اور نبی ہر لحاظ نے میرے پاک پیغمبر علیہ السلام آلہ نے اور اس واسطے میں کہا کرنا کہ قد کاٹ چہرہ وہ سرکار تے رج کے تے گج کے درود پاک پڑھیا کرو قد کاٹ چہرہ تے پنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اوپر سجاوٹ کسے مانے ایو جیا سونا نی جنیا کہ میں اپنی مرضی مطابق ہے بنیا مزمل مدثر تے پھلان دا سہرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی انی اشانہ میری سرکار دیا نے اس واسطے سستی نہ کرے اگر اور خطیب نو راضی کرن واسطے نہیں بلکہ آمنہ دلال دا سچا امتی بنن واسطے میرے آقا دی سچی پیاری امت دے اندر میرے پاک پیغمبر نہ محبت کرن واسطے جدوں رب دا قرآن پڑھیا جاندے محبت نہ سبحان اللہ کھیا گر آؤ میں دسا نبی دیاں 4 بیٹیاں کن اللہ دے قرآن نے تذکرہ فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین اے میرے محبوبہ اپنی بیویاں نو بھی کہہ دیو نبی دی ایک بیوی ہوندی رب واحد سیگا استعمال کر دے پتہ اے لگا میرے پاک پیغمبر علیہ السلام دیا 9 بیویاں میں ایک روایت اندر 11 دا بھی تذکرہ ہوندہ اے تے رب نے جمع دا سیگا استعمال فرمایا کل ازواجی کا اے میرے محبوبہ جی اللہ جی کی اعلان ہے فرمایا اپنی بیویاں نو کہہ دے وہ بناتی کا اپنی بیٹیاں نو کہہ دے اگر میرے آقا دی ایک کوئی بیٹی ہوندی ہے اے تے رب واحد دا سیگا استعمال کر دے اے تھے بھی رب نے جمع دا
سیگا استعمال فرمایا، پتہ اے لگ میرے پاک پیغمبر علیہ السلام اللہ نے 4 بیٹیاں عطا کی تھیاں، او کیڑیاں نے؟ نمبر 1 سیدہ زینب کہو رضی اللہ تعالی عنہ، جنہ دا نکاح ابو العاص دے نال کر دیتا گیا۔ میرے آقا نو نبوت تو پہلے آپ نے اپنی بیٹی سیدہ زینب دا نکاح جیڑا اے ابو العاص دے نال کر دیتا ہے۔ ابو العاص جے کلمہ پڑھ کے میرے آقا دا تابعدار تے فرما بردار نہیں بنیا۔ ہجرت دے بعد میرے آقا علیہ السلام دا اے پیارا پروانہ جیڑا میرے آقا نو نبوت دے بعد آپ نے اپنی بیٹی سیدہ زینب نو اپنے کارم داری ٹھہرا لیا، یعنی علیحدگی دا اعلان کر دیتا ہے۔ تے حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ غالباً جنگ بدر دے موقع تے میرے نبی دے ہاتھ تے بیعت کر کے تے آقا دے غلام تے نبی دے تابعدار بن جاندے۔ کلمہ پڑھیا میرے پاک پیغمبر نے اپنی پیاری بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا نو پھر ابو العاص دے کر ٹور دیتا ہے، یعنی نبی دی پہلی بیٹی تے میرے آقا علیہ السلام دی دوسری بیٹی جنہ دا نام ہے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، تیسری بیٹی حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا۔ اے میرے آقا دی نبوت تو پہلے ابو لہب دے 2 بیٹے انہاں دا نکاح کر دیتا گیا سی، اجے رخصتی نہیں ہوئی تے میرے آقا علیہ السلام تے نبوت اللہ ذوالجلال نے میرے آقا نو نبوت دا تاج سجا پہنا دیتا ہے۔ تے ابو لہب دے بیٹے نے میرے آقا دا بڑا ہی دل دکھایا، یعنی رخصتی ہوئی نہیں سی، ویسے انہاں دا میرے پاک پیغمبر علیہ السلام نے انتخاب کیتا ہے۔ پھر اے رشتہ یکے بعد دیگر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے عقد اندر آیا تے میرے آقا دی چوتھی بیٹی جنہوں فاطمہ الزہرا کیا جاندہ ہے، اے علی المرتضی رضی اللہ تعالی عنہ نال نکاح ہویا۔ کون؟ جناب علی المرتضی نے میرے آقا علیہ السلام دے بڑے ہی پیارے جلیل القدر صحابی میں جنہاں نے بچپن دی اندر میرے آقا دا سب تو پہلے کلمہ پڑھیا۔ کون؟ علی المرتضی نے میرے آقا دے چچا داد بھائی میں آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی جدوں جوان ہوندی ہے تے میرے ابو بکر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے آقا کول جناب علی المرتضی دا رشتہ لے کے آئے۔ اے علی جی تو آڈے واتے نبی دی بیٹی دا رشتہ ہونا چاہیے تے میرے پاس پیغمبر علیہ السلام نے پسند فرما لیا۔ آقا فرماندے نے اے میرے ابو بکر عمر جی اللہ دے نبی جی فرمایا ٹھیک ہے میں اپنی بیٹی فاطمہ نہ مشورہ کر لوں تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو پوچھے آ گیا۔ ماں جی فاطمہ نے خاموشی
خاموشی دا اظہار کیتا ہے۔ رب ذوالجلال دی قسم میری اماں جان نے خاموشی اختیار کی تھی رہندی دنیا تاکہ دختران اسلام واسطے میرے مصطفیٰ نے شریعت بنا دیتا ہے۔ فرمایا بیٹی دی خاموشی اے اللہ دی رضا ہے، اور میرے پیغمبر علیہ السلام دے پیارے علی المرتضی آئے، کہو رضی اللہ تعالی عنہ تے آئے آکے آندے نے سونے میں فاطمہ دے رشتے واسطے آئے تے میرے آقا فرماندے میں علی ٹھیک ہے پر دس تیرے کل حق مہرواستے کیے۔ حضور میں ماڑا بندہ غریب بندہ تو انہوں بھی پتہ ہے اللہ دے نبی جی ایک زرہ تے ایک تلوار ہے تے میرے آقا فرماندے میں تم مہر دا انتظام کر لے، نکاح ہو جائے گا، شادی دا تمام ہوئے گا تے جناب ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ اور ویکھو پیغمبر دی بیٹی دا رشتہ پیارے ابو بکر تے عمر لیا کے آئے اور انہاں دی آپس دے اندر محبت ہے۔ خدا دی قسم ایسا اختلاف پائے میں میرے علی بھی صدیق دا احترام کر دے، میرا صدیق بھی علی المرتضی دا احترام کر دا، میرے فاروق بھی نبی دے کرانے دی عزت کر دے، نبی دا کرانا بھی مصطفیٰ علیہ السلام دے اینا ساتھیاں دا احترام کر دے۔ اور ایتھے میں نو کہنا پہ گیا ہے اینا صحابہ دی محبت انج دی ہے، مولا فرمان دے میں اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، او جینا تن من دین تنوارے نے، ابو بکر عمر دی شان لوگو کنج بیان کرا کیویں بیان ہوئے، عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا، اے سارے موتی ہیرے نے، میرے آقا دیاں اکھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تنوارے نے، اچھا شان امی ایشادہ اور جیدی شان دے ویچ قرآن آیا، جیدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، اوے اوتے بیٹی پاکی صدیق دیئے اور دے شوہر نبی پیارے میں، انہ دیتے محبت انج دی ہے۔ آؤ میں گل کریں میرے آقا فرماندے میں، اے میرے صحابیو ذرا حق میں اردہ انتظام کر لو، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک زرہ ایک تلوار ان مدینے دیاں گلیاں دے وچ نکل دے میں، کوئی 50 درہم دی لیندہ، کوئی 80 درہم دی خرید ہے، کوئی 90 درہم دیندہ ہے، تے ٹر دیا میرا عثمان آیا، کہو رضی اللہ تعالیٰ عنہ کون میرے عثمان نے میرے آقا علیہ السلام دی پیاری کلثوم تے رقیہ دے شوہر نے
کون عثمان نے جنہاں نو الحیاء والایمان آکھیا جاندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا انج عثمان سامنے آوندا ہے علی خریت مدینے دے بازاراں دے اندر افسردہ پھر رہا میں تے کرن لگے اے پیارے عثمان جی منو نبی دی بیٹی فاطمہ دا رشتہ ملدا ہے لیکن حق مہروات تے کوئی چیز نہیں ہے اے جڑی ایک سرہ ہے ایک تلوار ہے میں انو بیچدا پے ہیں کوئی 80 درہم منگدا ہے کوئی 50 کوئی 90 درہم دیندا ہے میرے عثمان اللہ میں عثمان دی عظمت تو قربان جاؤں ایویں تے نہیں میرے آقا فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان تو میرا کلیجہ ہر ویلے اینا ٹھنڈا کیتا ہے اگر آج دے بعد تو ناوی کو نیکی کرے رب دے جنتی اندر پہلے داخل ہوئیں گا علی جی پریشان کیوں اے درہ نہیں وک دی اے دے درہم دینار تھوڑے ملتے میں تے میرے عثمان نے انج اپنی جیب وچ ہاتھ پایا میں قربان جاواں سارے درہم نکال کے پیارے صدیق دی چولی وچ ڈھیل دیتے تے کنے درہم سن 480 درہم کنے درہم 480 درہم تے درہم دے دیتے زراعت تلوار دے دیتی تھوڑے جے ٹرے تے پیارے عثمان نے پھر واپس بلا لیا تے کہنے لگے علی دل ٹھنڈا ہویا کہ نہیں فرماندے نے کتے 80 تے 50 60 یا 90 درہم اے 480 درہم اے تے بہت بڑا محبت والا معاملہ کیتا تے کہنے لگے عثمان اے درہم جڑے بھی لے جائے اے دے میں اپنی شادی کر لویں اے زراعت تلوار بھی لے جا پیارے علی اے زرہ پہن کے جد تم میدان جنگ وچ جائیں گا تے جنہ ثواب اللہ تینوں دیں گے تے کر بیٹھے عثمان نو بھی ملدا رہے گا ایسے آبادیہ محبت آئے تھوڑا جیا چہید خریدیا گیا ایک چکی ایک مشکیدہ ایک پیالہ ایک بستر لوگ آندے نے جہیز دینا لعنت ہے جہیز بیٹی اپنے باپ کو لے سکتی ہے پرات باپ خوشی دے اندر دے سکتے نے دینا جائے دے دینا چاہی دے لیکن لعنت ہے پوری بات ہے کہ بچے والے بچی والی کول مطالبے کر دے نکاح تا کرانگے شادی تا کرانگے یہ سانو جہیز ملے کنے کنے ٹرک اور کنیاں ساڑیاں بہنا جوان خوب روت خوبصورت بڑے بڑے ڈپلومے اور بڑیاں ڈگری حاصل کیتیاں جہیز دی وجہ تے اجے بھی ماپیاں دے کار اندر بیٹھ میرے بھائیو مطالبہ کرنا گناہ ہے تے میرے آقا علیہ السلام دی پیاری بیٹی نو نبی دیاں بیویاں تیار کر رہیاں نے تیار کر دیا جدوں علی المرتضیٰ دا نکاح ہویا تے میرے آقا اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو ٹورن لگے انہاں بیویاں دے وچوں ایک بیوی نے گل کر دیتی ہے تے میرے آقا دا صبر پریا دل پھس جاندا ہے
تے حضرت غالباً ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اے فاطمہ اسی تینوں تیاری کرن وچ کوئی کسر تے نہیں رہن دیتی پر کاش تیری امی خدیجہ ج زندہ ہوندی تینوں اپنے ارمانانا اپنے چاوانا آپ الوداع کر دی پتائے نا یا ماں دے دل نو پتائے یا جان والی بیٹی سسرال سے پینٹے کرن والی جو اس بیٹی دے دل تے گزران گزر دیئے تے ماں جی پیاری فاطمہ دیا اکھاں چو انسو نے اینڈ میرے آقا قریب آئے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیا اینج اکھاں ڈول رہیاں میں آقا نے اپنے کنہ نہ سن لیا میرے آقا دے صبر دے بندن ٹوٹ جاندے میں آپ فرماندے نے اے میری او بیویو واقعی خدیجہ سی ہے میرے آقا جدوں بھی قربانی دا گوشت کر دے آپ سب تو پہلے خدیجہ دیاں سہیلیاں نو دن دے اور جدوں بھی گھر وچ کئی دن بعد کھانا پکدا فرمایا عائشہ حفصہ خدیجہ دیاں سہیلیاں دا بھی خیال کریا کر کون میرے آقا دی پیاری بیوی میرے آقا ہر ویلے ماں جی خدیجہ دا تذکرہ کر دے رہندے اور کون خدیجہ ہے ناز و نامندر پلن والی ہے مالدار تے دولتاں والی خدیجہ ہے اور انہا مالے جیڑے خیمے لگائے جاندے او خیمے بھی سونے تے چاندی دے بنے اونا خیمے آنا جیڑیاں رسیاں ہوندیاں او بھی سونے دیاں انی مالدار ہے اور جنہ کلیاں دے نال اونا رسیاں نو بنیا جاندہ او کلیاں بھی سونے دیاں ہوندیاں میرے آقا دیا قدے اندر آئی ہے تے میرے آقا نماز پڑھ دینے آپ فرمان دینے خدیجہ شاید تیرا میرا نپاہ نہ ہوئے اے 209 دیو بیٹیو میریو بہنو میریو ماما اے کردار اے انداز اپنا کے سماعت کر کے لے جاؤ آقا فرمان دینے خدیجہ شاید تیرا میرا نپاہ نہ ہو سکے تو مالدار زیادہ ہے میں اللہ دا نبی مال نہ محبت نہیں کردہ اور چیڑا میری امی خدیجہ نے جواب دیتا ہے سونے دے پانی تے نہ لکھن دے قابل ہے فرمان دیا نے حضور اے تے تسا آج گل کیتی ہے جدوں میں تو آجے اگد اندر آندہ اعلان کیتا ہے میں تے ادھو ہی کہہ دیتا سی ہے اے خدیجہ مال آج دے بعد تیرا نہیں ہے بلکہ تیرے پاک پیغمبر محمد کریم دا ہوئے گا میرے آقا نے سارے اللہ دے راوچ خرچ کر سونے تے چاندی تے برتنہ اندر کھان والی وقت ایسا شیب ابی طالب دے اندر 2.5-3 سال دے عرصے اندر مصطفیٰ نہ قید رہی درختان دے پتے توڑ کے کھا رہے میں چمڑا پہ کے چوچ کے گدارا کر رہے میں پر ماں جی خدیجہ دا جسم ہڈیاں دا ٹانچہ بنے ہیں کدی ماں جی خدیجہ نے اپنی زبان جو لفظ شکوہ نہیں بولیا کدی نہیں بولیا فرمایا میریو بیویو میں خدیجہ نو کنے بلا دیا جدو سارا مکہ میری تقدیب کرتا سی کلی میری خدیجہ میری تصدیق تے تائید کریا کرتا تے میرے آقا فرمان دے میں اے میری یہ پیاری یہ بیٹی ہے آج میں تینوں اپنے خاندان دے سب تو افضل کرانے دے وچوں اس کرانے دے پیارے علی نا بطور شوہر تیرا میں انتخاب کر دیتا ہے ایک گال سن لے
پیاری بیٹی ہے میرا علی غریب ہے پیارے علی کل مطالبے بہتے نہ کریا کرے اللہ دی قسمیں جدوں اسی اینڈی دی تربیت اپنیاں بچیاں دی کریے تے کار اللہ دی رحمت نہ بہار پیدا تے مولانا بڑی پیاری گل کر دینے فرمان دینے بیٹی سو جو بیوی سو جو اپنے خامد نو رکھے راضی ہونتا بول پو تو آڈی گال کر رہے ہیں بیوی سو جو خامد نو رکھے راضی مننے اس دے سب اشارے آنو بیٹی سو بیوی سو جو خامد نو رکھے راضی مننے اس دے سب اشارے آنو کلی خامد دینو او محل سمجھے نہ ویکھے کسے دے محل منا ریانو تے ماں تر دیا تینو مت دین دی ماں تر دیا تینو مت دین دی تیے میری اس گل دا خیال رکھی جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے اس جگہ تے سر دیوال رکھی شکر خدا دا ہر حال اندر کری شکر خدا دا ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی جیڑی ٹور شعب دیتی چلی او بیٹی ہے زمین تے ٹور رکھی نبی شعب دی بیٹی تری سی نا ہائے اللہ نو انداز اینا پسند آیا بیٹی تردی زمین تے عرش بری تے رب قرآن بنا کے میرے مصطفیٰ تے نازل فرمایا قرآن سن لو اللہ فرمان دینے وچا اتو اہداہما تمشی الاستحیائی وا یزدانی شہید کتھے یاد آئے میرے علامہ حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ نے قرآن پڑھنا تے انج چومیا کرنا قرآن سنانا تے نالے آکھنا اللہ قرآن بنا دیتائی مصری دیاں ڈلیاں بنا دیتیاں نے اللہ شاہد دا درمی بنا دیتائی عرشاں والے پھلا دیاں لڑیاں بنا دیتیاں نے اور قرآن سن لو وجاتو احداہما تمشی الاستحیائی قالت ان ابی یدوکا لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين اور میں گل مک دی مکا دیا
ماں جی پیاری فاطمہ نے اللہ دی قسم ہے میرے آقا دیاں گلاں نو پلے بن کے دکھا دیتا ہے۔ ایک ویلا آیا کچھ مہمان آئے، میرے آقا علیہ السلام نہ کوئی مہمان نے تے آپ علیہ السلام نے اپنے ابو جی دیاں گلاں نو کنج پلے بن کے وکھایا۔ گل 10 منٹ دی ہے میں اپنی بات نو سمیٹا، خدا دی قسم اے مضمون نہ پیار ہے، اے ٹاپک ناچ ہے، اے تحریر اتنی پیاری ہے، اے سیرت اتنی عال ہے، کئی دن تے راتاں بیت جان نبی دی ایک ایک بیٹی دا تذکرہ ختم نہیں ہو سکدا۔ تے میرے آقا گھر پہنچے، انج دروازہ کھٹکھٹایا گیا، پوچھیا کون ہے؟ آقا فرماندے نے بیٹی ہے میں تیرا ابو محمد تے حالات کنج دے بندے۔ جدوں بیٹی نبی دے گھر جاندی میرے آقا اپنی مسند تو اٹھ کے اپنی بیٹی دے چہرے دا بوسا لے، اور جدوں مصطفیٰ اپنی بیٹی دے گھر جاندے تے میرے پیغمبر دی پیشانی دا بوسا ماں جی فاطمہ لیندی۔ اور کردار کننا اماں جی عائشہ بیان کر دی رضی اللہ تعالی عنہ کہ وضع قطع چال ڈال بیٹھنا اٹھنا گفتگو ہر چیز سیدہ فاطمہ دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسی کار گئے۔ دروازہ کھٹکھٹایا، ابو جی کئی دن ہو گئے کھان پین واسطے چیز نہیں ملی تے آگے میرے سردی چادر بھی کوئی نہیں۔ میرے آقا نے او مزمل پاک کملی میرے سرکار نے اپنے موڈے ہاتھوں اٹھا کے اپنی بیٹی نو دیتی، فرمایا بیٹی یہ خیریت ہے پریشان کیوں؟ حضور یا تو آڈے نواسے پھل کرانے کئی دن ہو گئے گھر وچ پھاکے میں کوئی چیز میسر نہیں تے میرے آقا دیا اکھان ڈول پیا۔ او نبی جیڑا طائف اندر پتھر کھا کے نہیں رویا، میں او نبی جیدہ اپنے دندان مبارک نو شہید کروا کے بھی نہیں روئے۔ مشرقین مکہ تے پتھران تے مینے آندے تانے آتے نہیں روئے۔ میرے آقا دیا اکھاں چوان سوچاری نے آپ فرماندے نے بیٹیے تینو 3 دن ہو گئے تیرے باپ محمد نو 5 دن ہو گئے کھانا نہیں بیکھیا۔ اسی ایک ایک وقت اندر کئی کھانے کھا کے پھر بھی اپنی زبان چو الحمدللہ کہن واسطے تھے کیے مرچہ بہت ہی آنے مٹھا بہت تیس نہیں ایڈا وڈا چودری ہے ڈشاں کوئی نہیں پکائیاں جو ملے جویں ملے جس طرح ملے زبان چو کہنا الحمدللہ۔ تے میرے آقا علیہ السلام دی اے پیاری بیٹی ہے رضی اللہ تعالی عنہا ایک دن میرے آقا کو آئی آکے آندی ہیں حضور میں ابو جی ساری رات چکی پی کے او چاچو عثمان دے کھودا پانی مسکیدے چو اٹھا کے میرے جسم تے برم پہ گئے ہمیں تھک جاندیاں انہیں غلام نے حضور منو ایک غلام ہی دے آپ علیہ السلام نے فرمایا بیٹیے شام میں تیرے کارا مانگا سبحان کار گئے تے پیارے علی بیٹھے میں رضی اللہ تعالیٰ سیدہ فاطمہ بیٹھیا میں رضی اللہ تعالیٰ عنہا آقا فرماندے نے بیٹیے میں نوکر کنیز لونڈی غلام نالوں بہتر تو آنو وظیفہ نہ دس دیا کی وظیفہ فرمایا بیٹی سارا دن چکی پی کے پانی دا مسکیدہ اٹھا کے تھک جانی ہے
رات نو سون لگیاں 33 واری سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر اے پڑھ لیا کر اللہ تینوں اجر و ثواب بھی دیں گے غلام تے لونڈیاں نالو بد کے اے عمل بھی ثابت ہوئے گا تے سارے دن دیاں اللہ تیریاں تھکاوٹاں نو دور فرما دیں گے اے وظیفے اپنیاں بیٹیاں نو دسو اپنیاں بہناں نو دسو اپنیاں بیویاں نو دسو اپنیاں ماواں نو دسو اور میرے آقا دنیا تو جا رہے ہیں انج دروازہ کھٹکھٹایا جاندے تے پوچھے آقا انہیں تے میرے آقا دی بیٹی آندھی ابو جی باہر کوئی عرابی آیا ہے یا کوئی صحابی آیا ہے آقا فرماندے نے بیٹیے آج کوئی عرابی نہیں آیا آج کوئی صحابی نہیں آیا اے او آیا جیڑے بچیاں نو یتیم کر دیندا ہے اولاداں کولو ماں پہ کھو کے لے جان اے ویکھیا نہیں تو آڈی مسجد دے چند دن اندر کنے نمازی اللہ کو چلے پائی جارمان صاحب انہاں دے والد محترم ساتھی بھی دس رہے سن کہ ماشاءاللہ تکبیر اولانا نماز پڑھی ہو اذان اور اللہ دے کرنا محبت کرنے والے خدا دی قسمیں رہندی دنیا تک جدوں بھی کوئی تذکرہ وہ ایسے بات تے سیانے کیا اچھے یاران دی بینی بیا کئی بندے آندے نا پلا بندہ آ کامج بڑا مہر سی آ کامج بڑا مہر سی تے کنی پیاری زبان ہے اے بزرگ بیٹھے نے اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے ساڑی مسجد دے نمازی اس چک دے جنہیں بھی دنیا تو جا چکے نے سب دیا قبرانو اللہ نور نہ منور فرمائے تے جدوں بھی گال کرنگے یار فلانا بزرگ بڑا نیک تے خدا دی قسمیں اجر و ثواب آٹومیٹک کی جاری پچھلے دنوں اسی سلسلے اندر بھائی زیاد صاحب نے پروگرام رکھیا سادے کے بہت بڑے عزیز میرے مامو ذات سن انہاں دا بیٹا جوان سال 17-18 سال دی عمرے اللہ پاک نو پیارا ہو گیا اس واسطے میں نہ آ سکیا تو اسے واسطے ایک قضائی دین واسطے بزرگاں واسطے دعائے مغفرت واسطے اور جننے سادے نمازی اللہ پاک ال جا چکے نے اللہ سب دیا قبرانو نور نہ منور تے گل مکن لگی ہے دروازہ کھٹ کیا فرمایا بیٹیے نہ کوئی رابی ہے نہ صحابی ہے او آیا جیڑا بچیاں کولو ماپیاں نو کھو کے لے جائے جیڑا اولاداں نو یتیم کر دیندے ہس دے بس دے کر ویران کر دیندے لیکن نبی تے عام بندے دی موت اندر فرق ہوندا نبی دی موت جدو آندی ہے فرشتہ پہلے اجازت مانگے میرے آقا علیہ السلام ابو جی انی تکلیف واہ کر باہو فرمایا بیٹیے آج دے بعد تیرے باپ محمدیاں تکلیفاں مک جا تے پتہ کی آقا فرمان دے بولنا بڑی پیاری گل کر دے میں فرمان دے میں بیٹی پیاری دل دا ٹکڑا اے عرابی ناہی اے جو کردہ یتیم پالانو آج کرنت سانو آئے آج تساں کرامن آئے ماں پیو کولو پال آیانے ماں پیو کولو فائز یارمان صاحب دی فرمائش ماں پیو کولو پال آیانے تیلا جائے زور لگا کے آج حسن حسین آیانے ہمیں تو وقت بٹھاون آئے آج
عائشہ حفصہ زینب تائیں عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلاسی اج بیٹی پیاری تینوں مینوں بک بیٹھا من آئے تے آیا کون ہے آباد کنندہ ہے قبراں تے شہر کراں اجاڑے موت پہ آلہ پلاوے سب نو اج منو پلاون آئے میرے آقا دنیا تو رخصت فرما گئے آپ علیہ السلام نو صحابہ اینڈ دفن کر کے آ رہے میں آقا دی بیٹی فاطمہ تیوار نہ لکیا میں تے نبی دے ساتھیاں نو کیا دیا میں یا انس اتابت انفسکم انتہ ستراب الى رسول اللہ وے انس تو آدھے خطہ میں کن گوارا کیتا ہے میرے ابو جی دے چہرے تے مٹی پا کے آگئے ہو تسی تے نبی علیہ السلام وضو کر دے او دے قطرے بھی زمین تے نہیں ڈگم دیں دے آقا دی زبان چو لعاب مبارک نکل دا او بھی اپنے ہتھاں تے مل لیں دے آج تو آڈے کیویں جگرے تے تو آڈے حوصلے بدے میں تے مولانا بڑی پیاری گل کر دے میں فرمان دے میں بے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڑے آئے ایسے سنے مکھڑے کارن اندر خاک شپائے تسی تے حیثو پاک نبی تو جانوار نوالے کہ میں پھر آج یار یارانو اندر خاک چھپان دے اور سن سن زاری ذکر نبی تھی اکھنیر وہامن اولا چار تممی اگ اے جواب سنامن تے پتا کی آندے نے نبی دیئے بیٹی ہے اور بڑی پیاری گل کی تھی آندے نے بیوی بس نہ رہ گیا کچھ اساڈ بی بی بس نہ رہ گیا کچھ اساڈ تے ورت گئیاں تقدیراں ہوش ہوا شاکم ہو گئیاں بھول گئیاں تقریراں میرے آقا دی پیاری بیٹی لخت جگر کہ جنہوں میرے پیغمبر نے آکھیا میری بیٹی جنتی عورتاں دی سردار ہوئے گی میرے نواسے جنتی نوجوانہ دے سردار ہونگے اللہ پیغمبر دے سارے کرانے نا نبی دے اصحاب نا آپ دی ازواج نا آپ دے اہل بیت نا آپ دی بنات نا سچے دل نا محبت اور پیار کرنے دی توفیق نصیب فرمائے واقعی میں معذرت کھاؤں تو آڈا ٹائم زیادہ لیا میں سوچیا چلو پچھلے درستہ بھی ادارے ہون بھی 10 منٹ وقت لگ جان یہ وقت نہ قابو آئی گئے انشاءاللہ الرحمن تو آڈی محبت ہے تو آڈا پیارے اللہ جی میں ایتھے کٹھیا پیغمبر دے ہودے کوثر تے اللہ سانو کٹھیا فرمائے اللہ ساڑی مسجد دے جننے نمازی اب بالخصوص پائی زیاد صاحب انہاں دے والد محترم بڑیاں اچھیاں گلہ کر دے دیسی دے بندے نیک سیرت اور ماشاءاللہ قد کاٹ اللہ بزرگان دی قبر نو جنت دا باغ بنائے